خاطر انتظار ہی کیتا سے رضا باس والی پہلے شروع کی تھے انڈیا تو لیٹ تھے ویندے ہیں نہیں موبائل مصروف خود رہے ویندے چلو ویندے ہیں دے دیں پردہ کھڑے جا کے قسم بندرا شادی دیوی دا قسم بندرا شادی دیوی دا ہن امیدہ مات دی کو پتر میں پرنے سا ہن امیدہ مات دی کو پتر میں پرنے سا ہے افسوس ہویا نصیب نلاوا ہویا نصیب نلاوا پیار دیا پھپھیا ماوا قسم بندرا شادی تیری دا کہڑا سناوا کہڑا حال سناوا لش بنے پہ شتے بہ کے بڑھ کر آیا شام دکھے دل شام دکھے دل پیار دیا پھپھیا ماوا قسم بندرا شادی تیری دا کہڑا حال سنا مولا کہ ساری قلیل عبادت اپنی پاک دربار قبول فرما جتنے عزادات سنن آئے انہاں دا سنن انہاں دا ٹرایا انہاں دی نیک دعاواں شرعی حاجتاں اپنی پاک دربار قبول تے منظور فرما عراق تو آرائیں برادری نے جنہاں اس عزاداری اپنا تعاون کیتا ہے اپنا حصہ دیتا ہے میرا اللہ اہل علاقہ والے جتنے مومن جنہاں نے حصہ دیتا ہے مولا سارے کا حصہ قبول فرما انہاں دیاں دعاواں قبول میرا اللہ وہ جلد اپنے گھر آوے بچی ہی کو گھومتی گئی ہے اس واسطے دعا میرا اللہ جلد اپنے گھر واپس آوے الہی آمین جتنے مومن بیمارن میرا اللہ انہوں شفائی کلی عطا فرما جتنے مومن بے روزگارن میرا اللہ انہوں بسر روزگار فرما جتنے مومن بے اولادن میرا اللہ انہوں مرین اولاد عطا فرما میرا اللہ سارے گناہ معاف فرما سارے بارویں حدیرہ جلد ظہور فرما تاکہ حق و باطل کا فیصلہ ہونے اللہم بحق محمد بحق علی بحق فاطمہ بحق حسن بحق حسین علیہ السلام اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم بابا دے بلند سبھی رکھا ہے کہ میں گھر نہیں ہے ساتھ پانی پانی ہلال کا صحیح کہ نہیں
छोटे जल्द से एंड कर ऐसे ते अग ते 5 मुहर्रम तक व्लॉग कंटिन्यू करते रहे सूँ 5 मुहर्रम को कितना महीने होता कल व्लॉग पता लग वैसी ते रजा बादशाह ने एंड किते पहले टाइम तो अस बिल चलते रह गया से ते पिछले टाइम रजा अब्बास एंड किते सी वो तुम्हारे सामने मैं सब सुनाया मैं ठीक है। तो बार मिलसूँ नए व्लॉग दे विच 5 मुहर्रम को बेट वही वैसूँ ठीक है। व्लॉग कंटिन्यू रहसी ओके।